میرے پاک مولا علی دی روایت کتاب دے اندر الریاض النظر فی مناقب 10 مبشرہ کتاب دے اندر موجود ہے. ذرا توجہ رکھ. حج دا موقع ہے. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت. حضرت عمر طواف کر رہے نے, مولا علی بھی طواف پہ کر دے نے. طواف کردیاں حضرت مولا علی نے ایک بندے دے منہ تے تھپڑ کڈ ماریا, اکھ تے تھپڑ ماریا, اوندی اکھ تے داغ پہ گیا وے, اکھ سن ہو گئی ہے. بندے نے حضرت عمر نو روکیا ہے, طواف دے دوران روکیا ہے, عرض کردا ہے اے امیر المومنین مینوں علی تو حق لے کے دیو, حق لے کے دیو, بدلہ لے کے دیو. آپ نے پوچھا کی گل ہے؟ کہ علی نے مینوں تھپڑ مارے, مینوں علی تو بدلہ لے کے دیو. جدوں مولا علی چکر کٹ کے آئے نے بیت اللہ شریف دا, حضرت عمر نے روکیا, روک کے پوچھا یا ابا الحسن, اے حسن دے ابا جان, الا تمتا عینیک, اے ابو الحسن. توجہ نہیں کی تھی. ایندی آنکھ دے اتے تسی تھپڑ مارے. میرے مولا علی نے فرمایا نعم, جی ہاں میں مارے, جی میں مارے. آپ پوچھ دے نے, فاروق اعظم نے پوچھا علی طواف دے دوران اوے حرم دی حدود وچ تے مچھر مارنا جائز نہیں. ہائے ہائے ہائے, تسی بندے نو تھپڑ مارن دے, او بھی آنکھ تے. مولا علی نے فرمایا جدو فاروق اعظم پوچھا کیوں ماریا جے, میرے پاک علی نے فرمایا حضور میں نو ویکھیا وے اے طواف پیا کردا سی, طواف دے دوران مسلماناں دیاں عزتاں عورتاں والے پیا ویکھدا سی, علی دی غیرت گوارا نہیں کیتا, میں اکھ تے تھپڑ کڈ ماریا. جن دے بارے سرکار فرمایا النظر الى وجہ علی عبادت, علی کے چہرے کو دیکھنا عبادت ہے. اس چہرے تے کافر تھوک سٹی, مسئلہ ذات دا سی, معافی دے دیتی. ہائے ہائے ہائے. ایک پاسے مسلماناں دی غیرت دا مسئلہ ہے, حرم دے وچ طواف دے دوران مولا علی غیرت اتنی غالب آئی پتہ ہی نہیں چلیا کی کر رہے, تھپڑ کڈ ماریا. تے پھر سن تربیت تے دوواں دی, فاروق اعظم تے مولا علی دی اکو تھاں تو ہوئی سی. عمر نے بھی نہیں آکھیا مولا علی ایتھے تے مچھر مارنا جائز نہیں, شکار والے اشارہ کرو تے دم لازم آ جاندا, تسی انسان نو تھپڑ نہیں. فرمایا احسنت یا ابا الحسن, اے حسن دے ابو جان تسی چنگا کیتا ہے. اے تہاڈی گل لگا قیامت تک سناون گے نا علماء, تے لوگ علی دے منن والے نو پتہ لگنا ہے علی دا مذہب غیرت والا ہے, بے غیرت والا اے نہیں. بھئی اواریاں باہر پھراویں دا کے توجہ نہیں ہوگی تھی. علی تک کسے دیاں بیبییاں والے کسے نو ویکھ دیاں ویکھ لوے, حرم وچ